حضرات بیٹیاں اللہ رب رحمان دیندہ ہے، پتر بھی رب دیندہ ہے۔ اولاد دین والا کون ہے؟ اللہ رب رحمان۔ میں ایک دعا کرن لگا تو آمین کہا جے، جڑے بے اولاد نے اللہ پاک انہاں نو اولاد نصیب فرمائے تے رب العالمین نیک صالح فرما بردار اولاد نصیب فرمائے۔ جنہ دی اولاد ہے وہ اللہ پاک انہوں نے تابعدار بنائے، نیک بنائے، اچھا بنائے، آمین کو۔ حضرات بیسیوں سینکڑوں لوگ اولاد دی نافرمانی بدبختی دی وجہ نال انتہائی پریشان نے، اللہ پاک اولاد دے وے تے نیک دے وے، ذرا آمین کہہ دے۔ حضرات اولاد والا ٹپو اللہ رب رحمان کو بیٹیاں بھی رب دیندہ ہے، پتر بھی رب دیندہ ہے۔ بڑے بڑے امیر ترین مربیاں دے مالک، زمینہ والے، جائیداداں والے، بلڈنگاں تے کوٹھیاں والے، اللہ پاک نے پتر بھی نہیں دیتا، بیٹی بھی نہیں دیتی، اولاد دا منہ ویکھنا نصیب نہیں فرمایا۔ مرضیاں اختیارات دا مالک کون ہے؟ ذرا بولو، اللہ رب رحمان۔ تے دوجے پاسے کرے ڈنگ دا آٹا نہیں، ماڑا جا بندہ تے ماڑی جی بڑی، حضرات 10-12 نیانے، سبحان اللہ، دین والا اللہ رب رحمان، ادھر ڈنگ دا آٹا کوئی نہیں، اللہ پاک نے 10-12 دیتے نے، ادھر سب کچھ ہے وے، بینک بیلنس، زمینہ، جائیداداں، گڈیاں، ٹریکٹر، کچھ بھی نہیں دیتا۔ مرضیاں دا مالک کون ہے؟ ذرا ایک باری پھر بولو کون ہے؟ اللہ۔ او مانگ دے نے پہ ٹونے شونے کرا رہے نے، حضرات ادھر ادھر پج در در ٹکرا مار رہے نے، رب نہیں دے رہے، مرضی جو اللہ پاک دی، اللہ پاک نہیں دے رہے، اختیارات رب رحمان کھولنے۔ ادھر آندھے نے یا اللہ بڑے ہو گئے نے، اتنے ہی پال سانب لئیے تیری رحمت نال، بڑے نے یا اللہ اور نہیں چاہی دے، جڑے مانگ دے نے پہ رب نہیں دے رہا، جڑے آندھے نے بس نہیں چاہی دے، خدا دی قسم اللہ پاک اگلے سال انہاں نو 2 کٹھے ہور دے دیندہ ہے۔ سبحان اللہ۔ دین والا کون ہے؟ قرآن اندہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ ذرا ایک باری کہو سبحان اللہ۔ سبحان اللہ کہنی جائز، ایک باری پھر کہو سبحان اللہ۔ ذرا ترجمہ باز کر دیں، 2 کو جملے سن لو، سیدھے پدرے ہو جو، پھر انشاءاللہ یہ 10-12 منٹاں لی تقریر جلدی مک جائے گی۔ رب سونا کرم بے مثال کر دائے، رب سونا کرم بے مثال کر دائے، کوئی منگے نہ منگے مالا مال کر دائے۔ جنہاں نو پنجابی دی سمجھاؤں دی ہوتے آکو ود سبحان اللہ، پھر کہہ دیو سبحان اللہ۔ رب سوہنا کرم بے مثال کر دائے، رب سوہنا کرم بے مثال کر دائے، کوئی منگے نہ منگے مالا مال کر دائے۔ دن چڑھ دیاں جویں تارے لک جاندے نے، دن چڑھ دیاں جویں تارے لک جاندے نے، غم زندگی چوں او دے ایویں مک جاندے نے، جیڑا کلے اللہ تو سوال کر دے، جیڑا کلے اللہ تو سوال کر دے، جیڑا کلے اللہ تو سوال کر دے۔ رب سوہنا کرم بے مثال کر دے، رب سوہنا کرم بے مثال کر دے، کوئی منگے نہ منگے مالا مال کر دے۔ انہوں گھیرا فقیری نہیں پا سکتی، انہوں گھیرا فقیری نہیں پا سکتی، کدے بھول کے او دے ویڑے غریبی نہیں آ سکتی، کدے بھول کے او دے ویڑے غریبی نہیں آ سکتی، جیڑا جنوں میرا اللہ خوشحال کر دے، جنوں میرا اللہ خوشحال کر دے۔ رب سوہنا کرم بے مثال کر دے، رب سوہنا کرم بے مثال کر دے، رب سوہنا کرم بے مثال کر دے،
کوئی منگے نہ منگے مالا مال مالا مال کون کر دے بولو تمام اختیارات دے خزانے دے حضرات اے چابیاں تے کنجیاں کہندے کول نے گج کے بولو نفع نقصان دا مالک کون ہے موت و حیات دا مالک کون ہے بگڑیاں بنان والا کون ہے اولاد والا ڈپو کہندے کول ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء زمین و آسمان دا بادشاہ اللہ وے جو پیدا کرتا ہے اللہ رب رحمان دیاں مرضیاں فرمایا یہب لمن یشاء اناسا نریاں بیٹیاں دے وے اللہ پاک دیاں مرضیاں ویہب لمن یشاء الذکور نرے پتر دے وے اللہ پاک دیاں مرضیاں قرآن دا او یصفجہم ذکرانا و اناسا تیاں بھی دے وے پتر بھی دے وے رلوی ملوی اولاد اللہ پاک دی مرضی ہے حضرات وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کسے نو کچھ بھی نہ دے وے نہ پتر دے وے نہ بیٹی دے وے ایویں زندگی نگا دے وے اللہ پاک دیاں مرضیاں حضرت پیر شاہ عبدالغنی رحمت اللہ علیہ کاموں کی والے حضرت پیر شاہ عبدالغنی ایک دن خطبہ جمعہ دے دوران حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ نے حضرت شاہ صاحب دے انداز اندر اپنی خطابت دا آغاز کیتا حضرت شاہ جی ایک دن قرآن پاک دا اے مقام دوران خطبہ پڑھیا قدرتی جوڑ گیا اللہ پاک نے میل دیتا ہے ایک ادھر سجے پاسے بندہ بیٹھا ہے جنہوں اللہ پاک نے نریاں بیٹیاں دیتیاں نے ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں اللہ پاک نے نرے پتر دیتے نے ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں اللہ پاک نے تیاں بھی دیتیاں پتر بھی دیتے نے تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں قدرتی قرآن پاک دا اے مقام آیا نالے ترجمہ کر دینے پہ نالے اشاریاں نال سمجھا رہے نے محبت نہ پیار نہ قرآن سنو دعا کرو اللہ پاک حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ پاک انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے قرآن پاک پڑھ کے لوگاں نو ترجمہ سمجھا رہے نے انداز کی ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور حضرت شاہ جی قرآن پڑھ کے ترجمہ کرتے ہیں للہ ملک السماوات والارض دنیا جہان دیو لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ وے اللہ رب رحمان یخلق ما یشاء جو پیدا کرتے ہیں رب دیاں مرضیاں اللہ پاک دیاں مرضیاں میں قرآن پاک دی اگلے الفاظ پڑھے حضرت پیر شاہ عبدالغنی رحمت اللہ علیہ اور قرآن پڑھی جاندے نے یہب لمن یشاء اناسا ادھر میری طرف دیکھو یہب لمن یشاء اناسا نریاں بیٹیاں دے وے نریاں تھیاں دے وے اللہ پاک دیاں مرضیاں نے سجے پاسے اشارہ کر کے فرمایا جویں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے نریاں بیٹیاں دیتیاں نے نریاں تھیاں دیتیاں نے حضرت شاہ جی نے پھر قرآن پاک دا اگلا حصہ پڑھیا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ نرے پتر دے وے نرے بیٹے دے وے اللہ پاک دیاں مرضیاں نے ادھر اشارہ کر کے فرمان دے نے جویں
جویں اے بابا بیٹھا ہے اینو اللہ پاک نے نرے بیٹے دیتے اے مرضیاں اللہ پاک دیاں حضرت شاہ جی نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے او یزوجہم ذکرانا و اناسا تیاں بھی دے وے پتر بھی دے وے اللہ پاک دیاں مرضیاں نے تے سامنے اشارہ کر کے فرمان دینے جویں اے بابا بیٹھا ہے اینو اللہ پاک نے پتر بھی دیتے نے رب نے بیٹیاں بھی دیتیاں نے تے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے نالے ہچکیاں نکل گئیاں نالے سشکیاں نکل گئیاں نالے روئی جاندے نے نالے قرآن پڑھی جاندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا لوگو اللہ پاک دیاں مرضیاں رب جنو چاہے نہ پوت دے وے نہ بیٹی دے وے ایویں ہی زندگی نگاہ دے وے لوگو میں شاہ عبدالغنی نو ویکھ لو اللہ پاک نے میں نو کچھ بھی نہیں دیتا انہو علیم قدیر تیاں دے وے پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا چھاٹ دے تو بندے چھاٹ دے تو بندے شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کولنے حضرات مرضیاں اللہ پاک دیاں علماء اساتذہ بیٹھے میں اللہ دے وے امیران غریبانو دے دیندہ ہے نہ دے وے امیرانو نہیں دیندہ خدا دی قسم بڑے بڑے نبی انبیاء رسول آئے اللہ پاک نے کئیانو پتر دیتے کئیانو بیٹیاں حضرات شریعت دے اوراق تے لکھے ہیں علماء موجود نے جتنے نبی آئے نے جتنے پیغمبر آئے نے خدا دی قسم اکثر نبی بیٹیاں دے باپ نے اکثر نبی تیاں دے باپ نے اے مرضیاں اللہ پاک دیاں میں شعیب نبی نو نریاں بیٹیاں دیتیاں لوت نبی نو نریاں تیاں دیتیاں آمینہ دے لال دے بیٹے بچپن اندر فوت ہو گئے بیٹیاں نو زندہ رہن دیتا اے مرضیاں اللہ پاک دیاں شعیب نبی دیاں نریاں تیاں صاحب دل کمال دی بات کرتا ہے اندہ بڑا باپ شعیب تے پوت کوئی نہ بیٹیاں والے ہو تیاں والے ہو بڑا باپ شعیب تے پوت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا لستاں چکھے اس موج بہار دیاں لستاں چکھے اس موج بہار دیاں ان کون پوچھ دائے تمہیں کی کرنا ہے ایتے شانان کردگار دیاں رب دیاں مرضیاں ایک اشارہ اور کر دینا شعیب نبی دیاں نریاں بیٹیاں نے رب دے پیغمبر جناب موسیٰ علیہ السلام حضرات نس دیاں دوڑ دیاں بج دیاں کئی دن دا سفر تے کر دیاں مدین دے کھوتے پہنچے نے بیندے کی نے دو بیبیاں پردے دے اندر سیر تے کھڑیاں نے حضرات میری طرف کھیا جے گل محبت نہ سنو بعض لوگ بکریاں نو پانی پلان دینے پہ بیبیاں اپنا بکریاں دائی لے کے سیر تے کھڑیاں نے حضرات لوگاں نے پانی پلایا جال لگیاں پانی والا بوکا مدہ کر کے پانی سایاں کر دیتا ہے بلکہ کھودے موتے وزنی پتھر رکھ کے طور پہ جناب موسیٰ نبی منظر بیندے رہے ان لڑکیاں نو بیبیاں نو ان لڑکیاں نو موسیٰ پیغمبر پوچھ دینے نی بیبیو کیا توڑا باپ بکریاں چارن نہیں آیا کیا توڑا کوئی ماں جمعیاں ویر نہیں تسی بکریاں چارن آئیاں ہو تے گال دوجی سن لو تسی اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں پلان دیاں وجہ کی ہے یہ تھے پرانے ساڑھے بزرگ نے ایک ترجمہ کیتا ہے محبت نہ پیار نہ سنو موسیٰ کیا نی تو سائیں کلیاں تے
تے مال چراون آئیاں موسیٰ کیا نی تو سائیں کلیاں تے مال چراون آئیاں پردے وچ رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں آندیاں نے پردیسیا باپ یا ساڈا تے برڑا ہویا باپ یا ساڈا تے برڑا ہویا تے جسم وچ کمزوری اساں دونوں بہنا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی اساں دونوں بہنا تے بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی ہے کل علاقہ تے دشمن ساڈا ہے کل علاقہ تے دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پاروں کہ باپ یا ساڈا اکو رب دسیندا میں گزارش کر رہا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور علماء تشریف فرمان ہے اس مقام اندر اللہ پاک نے بیٹیاں نو مقدم کیتا پتران مؤخر یعنی پہلے بیٹیاں دا تذکرہ حضرات بعد اندر پتران دا وجہ کیے مورخین محدثین آندے نے ایک تے وجہ ایوے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا لوگ بیٹیاں نو آر جان دینے بیٹیاں نہ نفرت کر دینے بیٹیاں نو زندہ دفن کر دینے لوگ بیٹیاں نہ نفرت نحوست جان دینے اللہ ذوالجلال نے بیٹیاں دا ایتھے پہلے تذکرہ کیتا ہے پتران دا بعد اندر لوگ بیٹیاں نو آر جان دے اللہ پاک نے بیٹیاں نو مقدم کر کے انہاں دی عظمت نو چار چان لا دیتے ہیں حضرات میری طرف دیکھو میں بات مکاواں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے جی میں پتران نال پیار کر دے ہو آقا دی آمد تو پہلے لوگ پتر جمن خوشیاں کر دے بیٹیاں دی پدایتے متھے واٹ او حضرات او باتاں آج معاشرے اندر پائیاں جا رہیاں پتر جم دے مٹھائیاں ونڈ دینے بیٹیاں جب پیدا ہوئے لوگ متھے وٹ پا لیندے نے حالا پتر تے بیٹی دا حق برابر ہے حضرات میں وراثت دی گل نہیں پیا کردا آمینہ دے لال نے فرمایا پتر دا حق وراثت دے معاملے اندر بہتا بیٹی دا حق تھوڑا وجہ کیے آقا فرماندے نے پتر دا حق اس لئے بہتا اندے تے ذمہ داریاں بہتیاں نے بیٹی تے کوئی ذمہ داری نہیں امیاں شادی تو پہلے بیٹی دا ذاتی خرچہ پراتے باپ دے ذمے میں شادی تو بعد خاون دے ذمے میں گل وراثتی نہیں میں گل پیار دی کرن لگا حسن سلوک دی گل کرن لگا آقا فرمان دے نے اولاداں والے ہو جو میں پتران نل پیار کر دے ہو انج بیٹیاں نل بھی پیار کریا کرو برابر دا پیار دلیل کیے ایک دن میرے پاک پیغمبر بیٹھے نے جگہ دے پیر تشریف فرمانے نبی پاک دا غلام آقا دے سامنے بیٹھا ہے گلہ باتاں کرتے ہیں ایندہ چھوٹا جا بیٹا ابو کردہ دوڑ کے آیا ہے حضرات صحیح روایت ذمہ داری نل بات عرض کر رہے ہیں ایندہ چھوٹا جا بیٹا ابو کرتے ہیں باپ کل دوڑ کے آیا تے باپ نے پتر نو پھڑے ہیں انہوں سینے لا لیا منہ چمے ہیں متھا چمے ہیں والا کیڑا باپ ہے جنہوں اولاد نل پیار
پیار نہیں ہوندا اے محبتاں کری جاندا ہے پیار کری جاندا ہے سینے نال لایا ہے اپنے بیٹے نو گود اندر بٹھا لیا امام کائنات صلی اللہ علیہ وسلم اے منظر دین دینے پہ امیاں کچھ دیر گزری اندی چھوٹی جی بیٹی معصوم جی کلی نکی جی دھیرانی ابو ابو کر دیاں ابو کر دیاں دوڑ کے قریب آئی میرے تیرے پاک پیغمبر منظر دین دینے اس بچی دے باپ نے بیٹی نو سینے نہیں لایا گود اندر نہیں بٹھایا بیٹی دا متھا نہیں چمیا بلکہ کھبے ہاتھ نال کھبے بازو نال بیٹی نو پکڑے ہے چٹیل زمین تے دور کھبے پاسے نیچے بٹھا دیتا ہے پتر نو چمی جاندہ ہے بیٹی نو کھبے پاسے دور بٹھا دیتا ہے تے میرے پاک پیغمبر ویندے نے نبی پاک دیاں اکھاں چمک اٹھیاں آقا فرماندے نے جوانا فما عدلت بینہما یار تو چنگی نہیں ہو کیتی انصاف نہیں ہو کیتا عدل نہیں ہو کیتا ظالمہ جویں پتر نو چمی جانا ہے انج بیٹی نال بھی پیار کردا جویں پتر نال پیار کری جانا ہے انج دھی نال بھی پیار کردا بیٹی تے پتر دا حسن سلوک دے معاملے اندر حق برابر ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اپنا طریقہ کیے خدا دی قسم لوگو گل کیتے دور نہ چلی جائے حضور دیاں بیٹیاں نبی پاک دیاں بیٹیاں اور بیٹیاں نہ نفرت کرنے والوں بیٹیاں نو آر جاننے والوں بیٹیاں بوئے تیان مکھ پرتان والے ہو خدا دی قسم جس مرشد پاک دا کلمہ پڑے آجے ان دے کردار تے غور کرو ان دی عظمت تے غور کرو آقا دیاں دیاں نبی پاک دیاں بیٹیاں حضور دے کولوں دیاں آقا اٹھ کے کھڑے ہو جاندے بیٹیاں نو سینے لاندے متھا چم دے انتہائی قریب سجے پاسے اپنے کول بٹھا لیا کر دے حضرات کیڑی کیڑی بیٹی دی گل کرن سیدہ زینب 8 ہجری اندر فوت ہوئی ہے میرے پاک پیغمبر آئے نے فرمایا بی بیو میری دینو چنگی طرح غسل دے ہو چنگی طرح غسل 3 مرتبہ غسل دے ہو اپنی چادر نبی پاک نے اتاری فرمایا اے چادر کفن دے طور تے پہنا دے آجے نی بی بیو اے میری او بیٹی ہے جیڑی میری خاطر بڑی ستائی گئی ہے اے میری بیٹی میری خاطر بڑی روائی گئی ہے انہیں اپنے بابا محمد دی خاطر بڑیاں مصیبتاں پریشانیاں برداشت کی دیاں نے میرے آقا نے تیاں نال پیار کر کے دکھایا ہے متھے واٹ نہیں پایا پتر بچپن اندر فوت ہو گئے 4 دھیاں آقا نے کدے تیوڑی نہیں پائی بلکہ مقام بتایا ہے عظمت دسیے حضرات مسلم دی روایت ہے آقا فرماندے نے من آلہ جاریتین لوگو رب جنو 2 بیٹیاں دے وے 2 دھیاں دے وے اولاداں والے ہو گل سنیاں جے اللہ پاک جنو 2 بیٹیاں دے وے 2 دھیاں دے وے متھے واٹ نہیں پوندا تیوڑی نہیں پوندا آندہ عطا عرش والے رحمان دی ان بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرتا ہے بچیاں جوان ہو جاندیاں نے اچھی جگہ تے پھر اگے شادی کر دیندہ ہے میرے تیرے پاک پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ان بچیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک حد دیاں 2 انگلاں نال نال حضرات ایک اور روایت مسلم دی سنو آقا فرماندے نے میرے آقا کرے آئے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے فرمایا سونے ہو ایک بیوہ عورت بی بی میرے کو لائیے 2 بچیاں دے نال تے بیوہ عورت آندی نمائے کئی دن ہو گئے میری بیٹیاں نے کچھ نہیں کھاتا بھوک نے ستا لے ہے
نہیں اماں کچھ کھان واسطے ہے تے دے دے امی ایسا دیئے سونے ہو میں کارتے اندر تلاشی کی تھی میں نو 3 کھجوران دے علاوہ کچھ نہیں لبا میں 3 کھجوران چکیاں اس ماں نو دے دیتیاں نے ماں نے ایک کھجور دونہ بیٹیاں نو تقسیم کر کے تیجی کھجور ہاتھ اندر پڑی ہے ان بیٹیاں نے جلدی نال 2 کھجوراں اپنی اپنی منہ اندر پا کے آندیاں نے مائے اللہ دا واسطہ ہی ہے کھجور بھی سانو دے دے بھوکنے بڑا ستایا ہے حضرات ماں نے تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے نے دونہ بیٹیاں در تقسیم کر دیتے اولاداں والے ہو اولاد دی بھوک ماپیاں نو برداشت نہیں اولاد دا دکھ ماپیاں نو برداشت نہیں اولاد نو کنڈا چبے ماپے تڑپ جاندے نے اے مائیں خود کچھ بھی نہیں کھاتا 3 کھجوراں بیٹیاں اندر تقسیم کر دیتیاں امی آشان دیئے سونے ہو میں عجیب جے منظر بیکھے ہیں میں اے منظر بیکھے ہیں میرے آقا علیہ السلام سنی جاندے نے فرمایا ماں نے خود کچھ بھی نہیں کھاتا حالانکہ خود بھی پکی ہے لوگوں ماں دا دل رب نے بڑا عجیب بنایا ایک میم ماں والی ایک میم محمد پاک والی صلی اللہ علیہ وسلم ایک میم مکہ والی ایک میم مدینے والی ایک میم موت والی ایک میم محبت والی محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے ہے ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے ہے یہ تھے 2 جملے حضرات جے زندہ نے قدر کرو جے تور گئیاں دعاواں کریا کرو اے نیا گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اے نیا گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا ہے ماں دے وانگو کنے درد ونڈونا ہے ایویں بوا کھٹ کے کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا لوگو انت وچھوڑا سینا ہے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پوت بسم اللہ اٹھ پوت بسم اللہ دیا پھر دعاواں لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں امی عائشہ نے جدو مکمل گل سنائی میرے تیرے پاک پیغمبر فرمان دینے عائشہ جڑے ماپے رب بیٹیاں دے وے بیٹیاں دی پرورش کر دیاں معمولی ذرہ آزمائے گئے کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں ماں باپ اور جہنم دے درمیان آڑ بن جان گیا حضرات بیٹیاں رحمتاں بیٹیاں امانتاں آؤ حضرات پھر مقدی مقامہ میرے آقا پچھلی روایت میرے آقا فرما رہے نے جڑا بندہ 2 بیٹیاں دی پرورش کرے جنت بھی ملے گوانڈ بھی ملے ترجمہ سناواں تے پھر دعا کراں 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا انہوں پاک نبی فرما گیا 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا 7 نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا وہ 2 بیٹیاں جیڑا پالے گا
دو بیٹیاں جیڑا پالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہندی اپنی اپنی تھا لوگو، بندی جنتی چھا لوگو، سونا رحمت جڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے گل بڑی اخیر جے، بیٹی خوشبو پریا پھل لوگو، بیٹی خوشبو پریا پھل لوگو، جڑی بکے بازار نہ مل لوگو، ہیرا موتی ہے ان مل لوگو، عتیق مکدی گل مکا گیا۔ تو یہ دم کران بیٹھے ہو سبحان اللہ ہی کہہ، استاد بیٹھے نے سبحان اللہ کہنی جائز، کوئی گل ایک بری کہو سبحان۔ اچھا ایک گل میں پوچھنی بھول گیا، تو پنجابی دی سمجھ آ بھی رہی کہ کوئی نہیں آ رہی؟ چلو میں ہون دو جملے پڑھنا ذرا دسیا جو ہون سمجھ آ رہی۔ دیا دے وے اللہ جی مرجی، بھوت دے وے اللہ جی مرجی، کینو کچھ بھی نہ دے وے اللہ جی مرجی، ہے سارا مچے اللہ چا کمال، اللہ چے سوا کوئی نہیں سے دکھ دے وے جو نہ ٹال، اللہ چے سوا کوئی نہیں سے دکھ دے وے جو نہ آ رہی۔ چلو آ رہی ہے تو تھوڑے جو ہور تو انہوں چیک کردہ ذرا دسیا جے۔ اورے بائی ٹیم سولہ سرگیاں چاہ، اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ، تڑکہ تڑکہ بزو کرتی آجا تو مسلح پا، تڑکہ تڑکہ بولی پاہمیں کوئی ہوئے، گل قرآن و دیز دی، کیوں جی استاد جی؟ گل قرآن و دیز دی بولی پاہمیں کوئی ہوئے، تڑکہ تڑکہ بزو کرتی آجا تو مسلح پا، کر گا یقین کچھ کلے اللہ پا، ہے حاج طریقہ، ہے حاج طریقہ پاک محمد عربی چاہ، اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ۔ سمجھ آ رہی؟ جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے، جو کوئی بندہ اللہ کے آتی رو ویسے، قدر کرے اللہ چین خالی موڑے سے، قدر کرے اللہ چی عرضی چاہ، اڑتی کر گئے کام تو اللہ چی مرضی چاہ، اورے بھائیو ٹیم سولے سرگی چاہ، اڑتی کر گئے کام تو اللہ چی مرضی چاہ، چھم چھم رو پڑ اللہ کے آتی تو گھرو چا چھوڑتی نہ جائیو، سجے کھبے تو رے بن جا نمازی، رے بن جا نمازی، فرض تے نفلی چاہ، اڑتی کر گئے کام تو اللہ جی مرضی چاہ۔ سمجھ آ رہی؟ اندہ ترجمہ میں ہی کرنا ہے اور کسی نے نہیں کرنا، اگلی وری۔ چلو ایک جملہ اور پڑھنا ہوں دس ہے سمجھ آئی کہ نہیں ہے، جے سمجھ آئے سبحان اللہ کہ نہیں، نہ آئے تو پھر چپ رہے آجے، آخری جملہ پھر سچی مچی دعا کریے۔ آنکھیں حلیمہ لوری میں سنے نیا، تو سمجھا سونا جھولا میں جھولے نیا۔ نبی پاک دا بچپن ماں حلیمہ چولے دیری سوئیاں نال حتیٰ نہ سی سی کے چولے کمید پواری تے نالے فرما رہی ہے، آنکھیں حلیمہ لوری میں سنے نیا، تو سون جا سونا جھولا میں جھولے نیا، تو سون جا سونا جھولا میں جھولے نیا۔ ماں حلیمہ فرما رہی ہے، میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے، میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے، انگلی پکڑ کے چل ہولے ہولے، انگلی پکڑ کے
چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تردے نے ماں حلیمہ فرما رہی ہے چا پیر سونا چا پیر سونا تے میں چال وینیاں تو سمجھا سونا جھولا میں شیرانے بندے ہیں نہیں شیرانے پاسے میں لا لے میرا خیال اللہ کرے رب تہاڈی محبت قبول فرما لے آج تانوں کوڑی دوائی کھانی پے گی کدے سونے نہیں جنے میرے خیال حضرت پیر صاحب تے نہیں پڑھ دے لیکن انہوں نے مینوں حکم فرمایا ایتھے تسی پڑھ دیا جے 2-4 خیر ہے تے محترم عمر فاروق شاکر صاحب فرما رہے جن بے فکر ہو کے پڑھی جاؤ سارا کچھ قبول ہے ایک جملہ آخری حضرات اندے تو اگلا رہ گئے وہ بھی سن لو گھر وچ حلیمہ پھر دی ہس دی ویڑ وچ حلیمہ پھر دی ہس دی سکیانو لوگو سکیانو احمد پھر دی دس دی کی مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے انو میں حسینیاں تو سمجھا سونا جھول میں جھولینیاں زندگی رہی انشاءاللہ باقی بات اگلی دفعہ